حجت بن الحسن عليه السلام صلى الله عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل ونهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا من كان سواك ملك الجنة والناس لا ولينا غيرك يا حضرت عباس يا رب محمد وعلى محمد صلي على محمد وعلى محمد وعجل فرج آل محمد وعواز بلند صلوات تلاوت ہوں ذرا خاموشی ہو سی تو میں پڑھ لوں ہو گیا فیصلہ چلو مولا سلامت رکھے سلوات ایک پڑھو تین پڑھو جی میں گھرانہ لائے کہ سلوات دعا ہے مالک بانی مجلس بھائی جان دی محنت قبول فرما لے تورا قدم قدم چل کے آیا عبادت شمار فرما لے آمین سارے آخو جو مومنین بے اولاد ہیں اللہ زندگی علی اولاد عطا فرما لے جو بے روزگار ہیں اللہ وسیع رزق عطا فرما لے جو بیمار ہیں اللہ صحت عطا فرما لے جو بے جرم قید ہیں اللہ رہائی نصیب فرما لے وارث زمانہ دے ظہور استعجیل فرما اتنی اونچی صلوات پڑھو کہ دعاواں قبول ہو جائے اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ فقد قال نبينا العظم بسم الله الرحمن الرحيم اذا اراد الله لعبد خيرا قذف في قلبه حب الحسين صلوات ایک جملہ فضیلت دا وہ بھی فرمان مصطفیٰ دیتے ہیں دو جملے مسائب دے ممبر اپنے بھائیاں تے بزرگاں دے حوالے ذاکر دی مجلس تے صرف مجلس کرواون والا بانی نہیں ہوندا بلکہ ہر ذاکر بانی ہوندا کائنات دے رسول دا فرمان پڑھے ترجمہ میں چیک کردا قبلہ شیرازی صاحب موجود ہیں میں گزارش کرسا کہ اگر انہاں دا ارادہ کچھ ہور بھی ہائی تو جڑا فرمان میں پڑھیا ہے مانگے تھوڑی بھی کریں تشریح ہو چکر سے کائنات در رسول بغیر وحی الہی دینا بولن والا محمد وما ینتقو عن الہوا کا مصداق نبی مجمج بہ کے لوگوں کو خبردار کر کے توجہ اپنے پاسے کروا کے فرما رہے ہیں اللہ جدو کسے بندے نال بھلائی دا ارادہ کردا ہے نہ اودے دل وچ میرے حسین دی محبت رکھ دے ہر بندے دے دل وچ حسین دی محبت نہیں ہو سکدی ہر اس بندے دے دل وچ
حسین دی محبت ہوندی ہے جدے نال اللہ چنگا کرنا چاہے. بند ہو گئی کون چل دا پہ نہیں نہیں چل رہے. سلوات تلاوت کرو اچھی آواز. میں جڑا وعدہ کیتا ہے وہ پورا ہو گیا. جملہ میں آکھ لیا ترجمہ میں کر لیا. صفے ادا بچھاون کا مقصد ہے ہنج. فضائل کو جتنے مرضی پڑھے جڑے سفر کر کے آمدن وہ رومن دی نیت تے ہو. کم از کم مقتل دیاں 9 کتاباں دے حوالے نال ایک جملہ ماتم دا تیرے حوالے کردا. تاریخ دی 4 ہستیاں زمانے تے ایسیاں گزریاں جنہاں دے ہاتھ بدن نال جدا ہوئے. میں انتظار نہیں کرایا تو بھی کوشش کرے بھائی جملہ مینوں دوبارہ نہ آکھنا پڑے. 4 ہستیاں ایسیاں گزریاں جنہاں دے ہاتھ قلم ہوئے. پہلا ہے علی دا بھرا جعفر تیار. سیدادہ جنگ موتا دے مقام تے سرکار جعفر تیار دے ہاتھ قلم ہوئے. اللہ نے زمرد دے پر عطا کیتے سر پرواز کر کے جنت ٹر گیا. دوی ہستی ہوئے جیسے آسرے تے عالیہ ماں دی قبر چھوڑی. محنت نہیں کرنی جیسے دل آکھے اور رو لگے. صبح تو ہن تک قضا داری جی وقت گزارے ہی نا. تھک جانا تقاضا بشریت ہے. تھک کے سنو حاضر رہ کے سنو اگر دل آکھے تے ہائے کر دے. دوسرا ہوئے جیسے آسرے تے علی دیاں دھیاں نانے دا شہر چھوڑے. تیسرے کربلا حسین دا مہمان وہب قلبی. اس دے بھی تاریخ دی ہاتھ قلم ہوئے. شہادت تو پہلے سرکار وہب دے بھی ہاتھ بدن نالوں جدا. ایک لمبی تفصیل ہے اسے نہیں جاننا چاہتا. چوتھا کون ہے یہ سوال دینے ترک میرے جملہ تمہید دا ہو رہا کہ دو گھنٹ کرا. تاریخ دی 5 چیزاں اکبر دے بابے کول ایسیاں ہن جنہاں دی قیمت کوئی نہیں بھر سکتا. ذرا انگلی دے گن میں گنوا دینا. تلوار حسین دی, گھوڑا حسین دا جڑا صبح تو ہن تک ہائے نہیں کر سکیا, مندری حسین دی, بلا ہوئے بلا ہوئے بلا قبول ہوئے بھائی مولا پوری قبول. تلوار مظلوم دی, گھوڑا حسین دا, مدری حسین دی, نالین حسین دی, تے کمر بند حسین دی. یہ 5 چیزاں ہوئے جنہاں دی قیمت کوئی نہیں دے سکے. تلوار وہ ہے جڑی بابے واسطے ارشد ہوئی ہے. گھوڑا یمن دے بادشاہ محمد مصطفیٰ نو تحفہ دیتا ہی. ساجی آئے کرے تے جملے دا حق ادا ہونے. مندری علی اصغر دے نال کہہ دیتی آئی. مرحبا مرحبا. مندری بادشاہ علی اصغر دے نال کہہ دیتی آئی. نالین شہنشاہ علی اکبر دے نال کہہ دیتی آئی. سید طاہر چکر سن محقق شخصیت دین کمر بند مولا سجاد دین آن کے لئے. اے 5 چیزاں ہن نہ بسم اللہ کرو جنہاں دی قیمت کوئی نہیں بھر سکدا. بس تقریباً ختم ہو گئی نوکری. 28 رجب حسین وطن چھوڑیا. سفر کریندا کریندا ایک ملعون ہم سفر آئی جس کا نام تاریخ ایک بجدل ملتا ہے. اٹھاں دا سار بان ہے. علی عباس والا زندگی دراز کرے. جمل عربی یہ چوٹنوں آدھر ڈھیر سارے اٹھاں دا سار بان ہومن دی وجہ تو اس کتے دا نام مشہور ہے جمال. جیڑے سمجھ گیا انہاں ہائے کر لئیے. جمال دا لفظی مطلب ہے اونٹھوں والا اٹھاں والا. ایک مقام تے اکبر دے بابے حضور زینت بخشی
مظلوم کربلا کمر بند لہا کے رکھیا میں تے انتظار کھلا کرتا تو رل دے میں شروع کرا حسین وضو کر دے رہے وکھیا میرے علی پاس اس مظلوم کربلا دا کمر بند چایا بڑے غور نال ویکھنا شروع کیتا ہتھے ہیرے بھی لگے ہوئے قیمتی بھی ہے اے مل جاوے میں تے کسے ملک دا بادشاہ بن ویسا وضو مکا کے دلاں دے راز جانن والا حسین دے سجے پاسے آ کے موڈا ہلا کے دے جمال دے پیارا لگدا ہی تے اج لے لے جڑا اے شامل نہیں ہو سکیا جی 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 ہر بندہ رل کے روے او دا نام ہوندا میرے جمال بسم اللہ جے چنگا لگے ہی نا ہن لے لے ایتھے حسین اک راز بھری گل کیتی مظلوم آخیا ہوں منگ لے میں دے دس شبیرا دن ادا نہ پیا میں ادا نہ پیا میں اس وقت گل کیوں شروع کر کھلوتا اس دی میں وجہ دس دسا تو وہی تائید بھی میں بزرگوں کو منگ سکا جو ممبر تے جتنے بھی میرے بھائی بیٹھے سب تو سینئر شخصیت موجود ہیں قبلہ مظہر شیرازی صاحب اور پڑھی لکھی شخصیت ہیں کمبیا اد میں تو ویسے ویکھ رہا بس آخری بات دس محرم دی رات حسین چراغ بجایا شبیرا دن جی نہ ٹرنا ٹر جاؤ کم از کم 300 بندہ اکبر دے بابے نو چھوڑ کے ٹریا آخر تک توجہ کری حسین کسے نو نہیں سدیا جدو یہ جمال نکلن لگا نا مظلوم کربلا دے تو ایک واری واپس آ یہ واپس آئے حسین فرمانے حبیب ذرا دوسرے خیمے جا کے چراغ روشن کر کے لے آؤ ایک چراغ آیا حسین کھڑے ہو گئے فرمایا جمال تو بول کھلو اجدا دی راتے حبیب تو میرے سر تو پیرا کر میرے وجود میں چراغ دی روشنی کر نہیں آیا بندہ مجلس سے جڑا سمجھ کے آئے نہ کرے جدو وجود ادھار دے چراغ دی روشنی ہوئی ہے نا جمال دے پاس سے میں کہ علی دا پتر بیاد ہے میں سخی نہیں میں کریمہ دا دی راتے سر تو پیرا تک بیک لائے جیڑی شاہ چنگی لگ دی ہے یہ آج مانگ لائے آلیہ دا بھیرا پیاد ہے کل راتی نا میں برسوں میری لاش دے میری یہاں بہنے الحمدللہ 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 آج منگ لے کل نہ میں پرسوں میری لاش تھے میری بہنیں ہی آمنا حسین عدل میری دھیاں ہی آمنا میری بھرجائیاں ہی آمنا لاشاں دا حیا کریندہ ہے کم دو یا خیمہ چھوڑیا ایک علیحدہ مقام تے اپنا خیمہ لایا بس موقع ہی میرے حصے دی نوکری دس محرم دی رات گزری دس دا خونی دے آڑا چڑھیا جمالا دے دو ہدف ہن میرے دو نشانے مندری ہے کمر بند مندری بولو کمر بند ادھے سارا دن میں ویدھا رہا حسین 71 لاش چاہی مندری بھی موجود ہے کمر بند بھی موجود ہے ادھے جس 71 چاہیا انہوں چاہمانا لگ کوئی نہ بچے تھک کے نہ سننے آزا ہاتھ کھول بو تاکہ سینے تک آ جائے جیسے گتر چایا اس نو چاون والا کوئی نہ بچے آدھے دی گے رہے دھی ملتا کر دی رہی پیو کس گیا حسین دے قتل دے بعد آدھے قیامت تو پہلے کربلا اچ قیامت بڑی ادھو بہن دے لٹ پہ رہی ادھے بھرا سیدہ دے اس گل واسطے میں کہی تائید منگسان شام غریبہ منین دے ہو مغرب تو بعد منین دے ہو مغرب تو بعد نہیں چٹے دن لٹے ہیں مسلمان علی رات غریبہ نہیں شام غریبہ ہے اجے دیوں نہ ہی لتھا دن بھی روشنی موجود آئی قتل حسین تو کچھ دیر بعد بطول زادیاں دے خیمے انو اگ لائی ادھے بھرا دے یتیم بار کٹ کے رکھے سے ادھے بھرا دے لٹ پہ گئی ظالمہ دے اس ویلے میں اٹھے ہیں تو گھوڑے بھج گئے میں نے یقین ہو گیا ہونے تو کوئی نہیں بچ گیا اگر کوئی ہوئے ہاتھ مرن دے بعد نہ مری من دے رہے لاشاں چودہ ودے آدھے میں حسین دی لاش نظر نہیں آئی آدھے میں اٹھے نہیں آئی جتے دھی منتہ کر دی رہی آئی پھر وہ اس دارے آئی
ہیلو جو لکھے کمنٹ کرا ظالمہ دے اٹھے بھی لاش نظر نہیں آئے ترٹی ہوئی ہیں تلوارا تیر بننے ہوئے نیزے پتھران دا ڈھیر ادھے ایک تلوار دا ٹکڑا چاہ کے تیر ہٹائے پتھر ہٹائے نیزے ہٹائے ترتیے جگنا جس کو تو ظالمہ دے گھوڑے بھجد رہے آئے اکبر دے بابے دے سینے دیا ہڈیاں کن نال لگ گئیا آدھے جبریل دے پرات سمڑا لا موند بھار کربلا دی مٹی دے ستا جڑا آئی کر سکتے میں اس سے دی گل کلا کرتا ظالمہ دے اوکے دے بھامے سوکے میں اکبر دے بابے دی لاش مسجد کی دے معافی دے ویا جڑے گوڑ نال پہ سن دے ظالم نہ بچا دے نہ حسین دا ہاتھ جائے او مدری چمکی ہے تیری سمائی تو صدقے یار ظالمہ دے مندری چمکی ہے جڑی اصغر دے نار کیا دیتے آئے معافی دے ویا ظالمہ دے میں حسین دی مندری جا ہاتھ پایا ہے تو سمجھن دے بعد اکبر دے بابے دے ہاتھ دی موٹ بالو ہی ہے آدھے میرے دل وچ خیال آیا ہے حسین مندری لہاوڑ دے سی معافی مانگ کے صدر پڑھنا دے حسین دا ہاتھ میں ریت رکھیا ہے پتا دے اتنے میں ٹوٹی ہوئی تلوار دی ضرب ماری ہے آدھے غالی دی لاش تڑپی ہے سکینہ دے مخاطب ہو کے آدھے ٹورش مار گیا ہے وچوں مقتل دے آگی ہے ملعون جمال ہے غالی آدھے پیا دو جیوائی الحمدللہ الحمدللہ سارے کلا کرو وین کر کے آدھے پیا دو جیواری آج قتل ہوں دے او تیری مادہ بخار دکبالے رو کے سیادہ دے ویت سی پیا انگل کٹن دے سارے سارے کوشش کرو نا آئے شامل ہو ظالم دا بچہ دے میں ضرب ماری ریت دی وجہ تو اکبر دے بابے دا ہاتھ ریت دے پسے ضرب نہیں لگی ود معافی بھی امگرا ظالم دے میں پتھر چاہے تلے پتھر رکھے آئے جنا گھرا تے روڑا ہے آدھے اندھے اکبر دے بابے دا ہاتھ رکھے آئے ظالم دے میں ضرب ماری ہے مبری بھی رہ گئی اکبر دے بابے دی انگل بھی کٹی گئی ہے تیرے ماما دیاں جھولیاں جماعت میں ہو ظالمہ دے مدری سوال کے میں کمر باندھے جہاں پایا ہے کٹیاں رکھا چلو کہ سیادہ دے نلہا کال زینب بھی آوڑا ہے یا حسین او کال زینب بھی آوڑا ہے میری لاش کی کرا چلو چلو ایک منزل ایک منزل ہور بتاؤ ایک منزل ہور بتاؤ ظالمہ دے میں کمر بند چ ہاتھ پایا آدھے میں ہاتھ پایا حسین دا سجا ہاتھ اٹھائے حسین میری کلائی نہ پیا دے میں ایک ہاتھ چھڑایا حسین دا کھبا ہاتھ اٹھیا گڑ موڑا نے میرے تے سوال کرو چوتھا کون ہے جندے ہاتھ قدم ہوئے جڑے توجہ چ بیٹھے سارے ظالم دا بچہ دے اسے پتھر تے رکھ کے پہلے اکبر دے بابے دا سجا ہاتھ امیر نال تگالی نہیں ود اکبر دے بابے دا کھبا ہاتھ آدھے توے ہاتھ کٹ کے میں کمر بندے چ ہاتھ پایا تھوڑی جی تو ایک نور دی ہماری لچھی ہے ہولے ہولے وینا حسین ماں کلا منگڑا آدھے کروٹا مدلہ ماں دے قدمہ دے پہنچے آئیتے میں ایک لفظ آدھا ہر بندہ آئے نہ کر سکسی سید آدھا تسن دعائی کرو جعفر بھائی تو سبانی ہو ماں دے قدمہ دے پہنچے آتے جی میں ماں مدینے پترہ تو مول بیندی آئی نا نہیں نہیں میرا معیار ہی نہیں جی میں ماں مدینے پترا تو بھائی یار مول پہندی آئی نہ انہیں کربلا حسین ماں تو ہاتھ لو کامڑے سر گیت ہے ماں دے قدمہ تے جھڑ کے آتا ہے میری لاش نو فدا کر سمیت ہے امڑی لانے دی امات لٹے دی رہی روک سیادہ دے تیری سند دے واگ میرا لاشا
ہائے کر نا تیرے مذہب مات بسم اللہ تیری سند دے وانگ میرا لاشا بن وچ تقسیم کرے دی رہی بی بی آدی حسین زخمی ماں ملائی حسین دا ساتھ تیرا دا در دے تلوارا دا در دے یا میرے دا در دے اکبر دا بابا دے ماں ایک ایسا در دے میں قبر چ وی رونے بی بی آدی حسین کیڑا رو کے آدے میرے خون چ سر کھٹائے میرے میری بھائن دے سر تائی آ گئے او بن خیمہ گا مقتل گئی ہائی لو جی کرا مرحبا مرحبا ساری کوشش کرو نہ یار ہر بندہ اتنی جی بسم اللہ مجبور نہ کرو میں گلوے کر دا ہر بندہ اتنی ہائے کرے جو نال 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 گواہ بن جاوے بی بی آدی حسین تیرا نام دی شکل الا مارے گیا تیرا بابے دی شکل الا غازی مارے گیا تیرے حسن دی نشانی قاسم مارے گیا تیری بہن علی دی نسل مگ گئی اللہ دے راہ دے رسا زیادہ تکلیف کیڑے سجن دی ہوئی سیدہ دے اماں ایک درد ایسا ہے جے مینوں پتراں دی موت بلائی ہے بی بی آدی حسین کیڑا رو کے آ جائے جدا برقع لکھا ہے زینب دا مینوں موت اکبر دی بھول گئی ہن ماتم کرو او جدا برقع لکھا ہے جی کرا الحمدللہ بیجا بھائی بیجا نیاز حسین میں جانا آخر تک ہر بندہ گریے شامل ہوئے ایک روایت نوکری ہو گئی ہے ایک روایت اے روایت اے حقیقت سیدہ دے تو وقت تائید منگدا اے سنین دے ہر بندہ ہائے کر لے سی حسین ماں نو در سنائے سلام اے گل سمجھا لوا تے تو سر رل کے ہائے دا حق ادا کر دیو اس ویلے حسین تڑپیا ہے وین کر کے آ دے اما میرے درد اپنی جا دے اللہ دے نال دے دسا تیرے سینے نال جڑی گچھڑی ائی دے وچ کیا ہے ماتمی ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہو اما تیرے سینے نال جڑی گچھڑی ائی دے وچ کیا ہے باندھی باندھی پتر دیا گڈیاں رکھا دے جھکی رو کے آدی ہے مسلم دی دھی دے ٹکڑے جڑی قاسم وانگ پامال ہن ماتم کر او مسلم دی دھی دے اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم